اسی سارے ایصال ثواب دی محفل دے وچ اکٹھے ہوئے ہیں۔ موسم آباد دے وفادار اور محبت کرنے والے پیر بھائی صوفی مبارک علی صاحب دے سالانہ ختم دے موقع تے انہاں دی روح نو ثواب پیش کرن دے واسطے علامہ حافظ بشیر احمد صاحب نے ایک سونا تے باوقار پروگرام منعقد کرن دا اہتمام کیتا۔ اللہ رب العزت انہاں دے درجات نو بلند فرمائے اور حافظ صاحب غلام محمد حافظ بشیر احمد صاحب اور انہاں دے سارے خانداناں نو دین دنیا دیاں برکتاں عطا فرماوے۔ سردی دا موسم ہے تے میں کوئی سردی عام بندیاں نالوں لگدی بھی زیادہ شدت بھی ہے آج کل، اس واسطے زیادہ وقت نہیں دے سکنا، تھوڑا بھی نہیں لینا، لنگر بھی تیار ہے تو سو کھانا۔ میں قرآن مجید چو جی سورہ یوسف ہے اس دی ایک آیت تھوڑے سامنے پڑھی، او دے بارے تھوڑا جہا میں عرض کر کے دعا خیر کر دیا۔ حضرت یوسف علیہ السلام نے اندازہ ہویا کہ میرا وقت قریب ہے اور اللہ دے پیارے بندیاں میں اللہ اطلاع دے دیندا کہ تسی مزید اس دنیا دے وچ کتنا عرصہ موجود ہو۔ بہت ساریاں مثالاں اس گل دیاں موجود ہیں اور حدیث شریف وچ اس حد تک بھی ہے کہ اللہ کریم نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے یہ بھی دسیا کہ تساں کدن میرے کو آنا اور تھوڑی لخت جگر سیدہ خاتون جنت نے کدن میرے کو آنا۔ سجے کن وچ حضور نے کوئی گل کیتی او رون لگ پئی، پھر کھبے کن وچ گل کیتی او مسکراون لگ پئی۔ مومنہ دی ماں صدیقہ کائنات حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ پوچھیا کہ بیٹا یہ کی ہویا، ایک باری رونی ہے؟ حضور نے کچھ فرمایا تھے، دوجی باری مسکرائی ہیں۔ انہاں عرض کیتی اماں جان پہلے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میں دسیا کہ میں اس دنیا تو ٹر چلے، ظاہر ہے میں دکھ لگنا ہا تے میں رون آ گیا۔ جس وقت میں روندا ویکھیا تے اس چپ کرونے والے نبی نے، ساری کائنات وچ رحمت ونڈن والے نبی نے نال ہی میں آکھیا میں نے اے بھی پتا کہ میری فیملی چو تے میرے ٹبر چو سب تو پہلے پچھو آ کے تو میں نے اپنا بھی پتا اور باقیاں دا بھی پتا کہ کس نے قدم اس دنیا تو رخصت ہونا۔ اور جنہیں خدا دے مقبول تے محبوب بندے ہیں انہوں رب کریم اختیار بھی دینا کہ میرے کول آنا ہے یا اجے رہنا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم خطبہ دیندے پے، ہزاراں دا مجمع مسجد نبوی شریف وچ موجود ہے۔ نبی پاک نے ایک گل کیتی کہ ایک بندے نے اللہ نے اختیار دیتا، دل ہے تے اس دنیا وچ رہیا رہو، دل ہے تے میرے کو نہ جائے۔ یہ گل ساریاں سنی لیکن ایک بزرگ جڑے مجمع چ بیٹھے ہیں انہاں زاروں قطار رونا شروع کر دیتا۔ نال والے پوچھیا، باقاعدہ حدیث دے ترجمہ یہ ہے کہ گٹھیا بابیاں
بابیا بڑھیا تو کیوں رون لگ پیا اس گل سے؟ اس بزرگ نے فرمایا کہ اے جڑا نبی پاک نے فرمایا کہ ایک بندے نو اللہ نے اختیار دیتا، اس تو مراد حضور دی اپنی ذات، سبحان اللہ، حضور اپنا دس دے پین کہ میرا چل چلاؤ کہ میرا آخری وقت قریب ہے، میں اس غم وچ روندا پیا۔ او بزرگ سیدنا صدیق اکبر دی ذات سبحان اج ہفتہ کل اتوار ہے، اگلے اتوار انہاں دا عرس مبارک ہے۔ یاد رکھیا ہے کچھ پڑھ کے کچھ پکا کے انہاں دی روح نو ثواب اپنے آئے تاکہ نبی پاک دی محبت تے توجہ نصیب ہو۔ تیجی گل یہ بھی سمجھ لو کہ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اللہ اپنے پیارے بندے میں جس وقت اپنے کول بلاونا چاہتا تے اللہ اللہ ہو کے سوچی پہ ویندا۔ سبحان یہ بخاری شریف کی حدیث ہے اور مستند حدیث ہے۔ اللہ سوچی پہ ویندا کہ پتہ نہیں اس دا دل ہے یا نہیں، اجے اپنے ٹبر وچ رہنا چاہتا ہوگی، اجے اے ہور دنیا نو اپنا فیض دینا چاہتا ہوگی، تو اللہ سوچی پہ ویندا کہ میں اس دی روح قبض کراں یا نہ کراں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پھر اللہ تعالی اپنے اس بندے دے سامنے جنت دیاں ساریاں نعمتاں ظاہر کر دیتا۔ بندے اور جنت دے وچکار جتنے پردے ہیں انہاں سرکا دیندا تے ہٹا دیندا تے او مومن جس وقت او جنتی نعمتاں ویکھا او دی تانگ ود جاندی، او آپے اللہ نہ آدا یا اللہ میں اپنے کول بلا لے۔ سبحان اللہ، ساڈے سلسلے دے ایک بزرگ ہوئے شیخ احمد انہاں دا نام ہے، حضرت شاہ سلیمان توسوی رحمت اللہ تعالی علیہ دے خلیفہ ہوئے اور او آخری خلیفہ نے حضرت شاہ سلیمان توسوی دے پنڈی کھیپ دے کول جا اے میرا شریف اتھے انہاں دا مزار ہے۔ او این جوانی چ پیر پٹھان دی خدمت وچ حاضر ہوئے، بیعت کیتی، پیر پٹھان نے پڑھ لیا بھئی اے عام بندہ نہیں، اس نو میرے کو کچھ لبنا چاہیدا، لیکن فرمایا بیٹا تو علم حاصل کر، علم پڑھ کے پھر میرے کو آویں۔ انہاں نے ادے ٹوریا تے اپنے بارے پتا ہا کہ میری اس نال دوبارہ ملاقات نہیں ہونی، اے پتا ہا تے اپنے ایک ہور خلیفہ انہاں دا مزار واہ کینٹ کول گڑی افغانہ جائے اتھی انہاں دا مزار ہے، سید محمد فاضل شاہ انہاں دا نام ہے۔ انہاں اے شیخ احمد دے بارے پگڑی بھی دتی تے خلافت باقاعدہ لکھ کے دتی کہ اے جس وقت پڑھ پڑھ کے واپس اوسی میں نہیں آنا، تساں ادے نال ملاقات کرنی تے اے میری امانت سنبھال لو، اس نو عطا فرمائی۔ انہاں درگاہاں دا اج بھی پیر بھائی والا بھی رابطہ ہے تے پیری مریدی والا طریقہ بھی ہے انہاں دا، وہ ایک دوجے نال اتنا ادب تے احترام کردے۔ وہ جڑے شیخ احمد نو میرا شریف والے او 2 محرم نو اپنے لگدیاں لیندیاں بلا کے آ دن کہ میرا وقت آ گیا، میں اللہ دے حضور حاضر ہون لگا، سارے لوگ رون لگ پئے۔ انہاں دی مسجد دے جڑے امام صاحبان پکے جنہاں دے پیچھے انہاں ساری زندگیاں نمازاں پڑھیاں، انہاں عرض کیتی جوں جان دیو رب کو لو کچھ ٹائم للو، کچھ مہلت للو۔ حضرت شیخ احمد فرمایا زیادہ تا میں جھاکا ہوندا رب کو لو 3 دھیاڑے میں تیرے واسطے تیرے پیچھے نمازاں پڑھیاں، اسی تا امام دے چکدے ہاں نا ہر شے اور جتنا اس نو ذلیل کر سکیے انہوں کردے ہاں کیوں ساڈا امام ہے۔ اور پاک لوگاں دا اے طریقہ کہ وہ جے دے پیچھے نماز پڑھ لین اس دی بھی لاج رکھ دیں۔ وہ 3 دن تو بعد حضرت شیخ احمد رحمت اللہ تعالی علیہ دا 5 محرم نو وصال ہو گیا۔ تو گل کرن دا مسئلہ اے کہ اللہ رب العزت دے جڑے محبوب تے مقبول بندے ہیں انہاں نو اللہ جنا دیندا، اشارہ کر دیندا۔ والد گرامی
خواجہ غلام حمید الدین احمد معظمی رحمت اللہ تعالی علیہ نے آ جڑا ہن عرس گزریا آپ دی زندگی جڑا آخری عرس آ اس عرس تے انہاں نے دو ترے بندیاں نو جنت حکیم حامد وڑی کی اللہ بھی موجود ہے انہاں نو فرمایا ہا کہ شاید اگلے عرس شریف تے میں نہ ہوواں اے اشارہ کیتا ہا اور پھر انجے ہی ہویا مدینہ شریف حاضری ہوئی واپس آئے تے میں نے خود دسیا کہ نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے میں نے فرمایا کہ ہن تو زہری زندگی چ مدینہ شریف کوئی نہیں آنا میں رون لگ پیو حضور فرمایا نہیں یہ مطلب اے وے کہ ہر بندے دا ہر امتی دا مدینہ شریف دا کوٹا اللہ نے لکھیا ہویا تیرا او کوٹا جیڑا او پورا ہو گیا یہ ساری وضاحت کی تو اللہ رب العزت اپنے پیارے بندیاں نو اشارہ کر دیندا کہ تیرا وقت قریب ہے تو جناب یوسف علیہ السلام دی گل شروع ہوئی او انہاں نو اللہ نے اشارہ دیتا کہ انہاں ہن اس ویلے اللہ دی بارگاہ دے وچ ایک دعا منگی او دعا منگن دا طریقہ دعا منگن دا چج تے دعا منگن دا اسلوب تے ڈھنگ اتنا سونا کہ اللہ نے انہوں اتنا پسند کیتا کہ اس نو اپنے آخری نبی دی کتاب وچ لکھ چھڈیا او اس واسطے لکھیا کہ اے انداز مین پسند آ گیا ہن اس لہجے نال تے اس ڈھنگ نال اور اس طریقے نال میرے مصطفیٰ دا جیڑا امتی میرے کولو سوال کرسی میں اس دی جھولی بھر دے سکتا نہیں دعا منگن دا چج بھی ہونا چاہیے سمجھ آ گیا وہ چج حضرت یوسف نے ایسا چنیا کہ اللہ رب العزت نے انہوں پسند کر کے کتاب مبین دے اندر درج کر دیتا کتاب مبین قیامت تک موجود ہے جنت دے اندر بھی موجود ہے تو حضرت یوسف دا او لبو لہجہ جنت دے اندر بھی موجود ہے سمجھ آؤندی پئی ہے گل تو حضرت یوسف علیہ السلام نے دعا منگنی شروع کی تھی ربی قد آتیتنی من الملک اے میرے پروردگار میں اس گل نو مندا تے چنگی طرح سمجھدا کہ تو پہلے بھی میں سکھنا تے خالی نہیں رکھیا تو میں بادشاہت عطا فرمائی پتہ اے لگا کسی کو لو کوئی منگنا ہوئے کہ او دے اگلے احسانہ نو یاد رکھنا چاہیے اے نہیں بے ایک باری مطلب کٹیا تے وقت سمجھ آ رہی آئے متھے تے رکھ لیا اے وڈیائی نہیں اے انسانیت دی خوبصورتی نہیں جس کو لو کچھ لینا ہوئے جدے کو لو کچھ حاصل کرنا ہوئے جس کو لو کوئی نعمت لینی ہوئے اس دیاں پہلیاں مہربانیاں تے پہلے احسانات نو یاد رکھنا اے راٹھاں دا کم ہے ہن سمجھ آ گئی تو حضرت یوسف علیہ السلام نے اللہ دی بارگاہ چ اپیل کرنی آئی کوئی فریاد تے دعا کرنی آئی شروع اتھو گل کیتی رب قد آتیتنی من الملک میرے رب میرے پروردگار تو پہلے بھی میں خالی نہیں رکھیا بے مراد نہیں رکھیا سکھنا تے خالی نہیں رکھیا پہلے بھی تو میں ملک یعنی حکومت عطا فرمائی اور وہ بھی کتنا سونا لبو لہجہ کہ حضرت یوسف علیہ السلام نو پھراواں او ڈل وچ سٹیا کھوج سٹیا ڈل جیڑی پرانی ہے او دے وچ سٹیا اللہ نے اتھوں کڈھایا اور تاجراں کولو مصر دے بازار وچ وکوایا پھر ٹردے ٹردے بادشاہ دے محل وچ گئے پھر محل چو جیل وچ گئے 13 سال جیل وچ رہن تو بعد مصر دے عزیز بن گئے مختلف ملکاں دے بادشاہاں دے لقب ہوندے ہاں ایرانیاں دے بادشاہاں دا لقب کسرا ہوندا ہا روم تے اٹلی جیڑا اس دے بادشاہاں دا لقب کیسا ہوندا ہا ترکی دے بادشاہاں دا لقب خاقان ہوندا ہا گل سمجھ آندی پئی ہے یا کوئی نہ یمن دے بادشاہاں دا لقب تبا ہوندا ہا اور جڑا ہے کنا دا ذکر کردا مصر دے بادشاہاں دا لقب عزیز ہوندا ہا نہ جڑا بھی ہویا لقب عزیز ہوندا نہ مختلف بادشاہاں دے بدلدے رہندے ہاں جویں کوئی آستانہ ہوے اتھوں دا ایک مین لفظ سجادہ نشین انجے نہ بدلدے رہندے تو او جڑا مصر ہے اس کے بادشاہ دا لقب عزیز ہوندا ہا تو رب کریم نے
اس کھوہ تے ڈل چو کڈا کے حضرت یوسف نو مصر دا عزیز بنایا۔ خیر حضرت یوسف علیہ السلام نو او ہک رب دی مہربانی تے رب دی رحمت تے رب دا کرم تے رب دی بخشیش بھلی ہوئی کوئی نہیں۔ وہ عذر کردے رب قد آتیتنی من الملک، اے میرے پروردگار پہلے بھی میرا انگ انگ تے میرا سا سا تیریاں مہربانیاں دے بھار تلے دبے ہویا، تو میں نے حکمرانی عطا فرمائیے۔ وعلمتنی من تاویل الاحادیث، اور دوجی گل اے کر دن کہ مالک تو میں نے نرا بادشاہ نہیں بنایا، بس بادشاہ ہے، اور کوئی اس کول کمال نہیں، نہ اس کول عمل ہے، نہ اس کول تقوی ہے، نہ اس کول اخلاق ہے، نہ اس کول کوئی علمی کمال ہے، نہ اس کول کوئی ہنر مندی ہے، نہ اس کول کوئی دانش مندی ہے۔ انہی دے بھی تا بادشاہ ہوندے نہیں یا نہیں؟ بھکتا دے پائے ہاں یا کوئی نہ؟ ہاں تو اے بادشاہ انہی دے بھی ہوندے۔ حضرت یوسف آتے نا علمتنی من تاویل الاحادیث، تو میں نے ہنجے آوارہ قسم دا بادشاہ نہیں بڑھایا، تو میرے سینے نو نور علم دے نال روشن فرمایا۔ وعلمتنی من تاویل الاحادیث، خواباں دی تعبیر دا علم رب ذوالجلال نے اس کائنات دے اندر سب تو زیادہ اپنے نبی حضرت یوسف نو عطا فرمایا۔ باقی جس نو بھی خواب دا علم ملیا وہ حضرت یوسف دے علم دی خیرات چو ملیا۔ سب تو زیادہ علم خواب دی تعبیر دا حضرت یوسف نو عطا کیتا، کہ حضرت یوسف او بھلے ہوئے کوئی نہیں۔ ادن علمتنی من تاویل الاحادیث، جویں تو میرے ظاہر نو بادشاہت تے حکمرانی دے نال وڈا کیتا، انجی آر تو میرے سینے نو بھی نور علم دے نال روشن کی۔ سبحان اللہ۔ فاتر السماوات والارض، سردی نہ ہوئے آنا اے کوئی نہیں، بندے تھوڑے یا زیادہ سننا اللہ ذوق اللہ ایک بندہ بھی ہوئے تو وہ 5 گھنٹے بلاؤن واسطے بندے کافی ہوندہ۔ سردی نہ ہوئے آ تے میں اور ترا ایک لفظ تے جگی لا کے بمہا تھوڑے ذوق نو میں چھیڑا ہاں، لیکن وہ میرے وس وچ نہیں، سردی دا مسئلہ برداشت نہیں ہوندہ۔ فرمایا فاتر السماوات والارض، تریجا جملہ بولیا، پہلا آکھیا تو میں سکھنا نہیں رکھیا، بادشاہ بڑھایا۔ دوجا فرمایا تو میرے سینے نو نور علم دے نال چانن بخشیا، روشنی عطا فرمائی، اور فرمایا فاتر السماوات والارض، یا اللہ تیرے کوئی شانہ تے درجے تے طاقتاں تے اختیار نکے جائیں، آسمانہ تے زمینن تو پیدا بھی کیتے آتے انہاں پالی بھی ہوندہ۔ کچھ ہوندے نہ پیدا کر چھڑ دین وقت ذمہ دار نہیں بن دے، وہ رول رل کے بندے بڑے ہوندے رہن دین۔ فرمایا نا فاتر السماوات، خالق السماوات نہیں آکھیا، فرمایا فاتر السماوات والارض۔ فاتر دا مطلب یہی ہے کہ صرف آسمانن پیدا نہیں کیتا، صرف زمینوں پیدا نہیں کیتا، بلکہ پیدا کرن تو بعد قیامت تک آسمانہ تے زمینہ دی ہر ضرورت نو بھی اللہ نے پورا فرمایا۔ جس شئی نال آسمان قائم رہنا اس نو بھی اللہ نے اپنی حکمت نال پیدا فرمایا، جس شئی نال زمین نے قائم رہنا اس نو بھی اللہ نے اپنی حکمت نال پیدا فرمایا۔ تو فاتر السماوات والارض، یا اللہ میں 7 فٹ دا 8 فٹ دا 9 فٹ دا اس وقت قد ذرا لمبے ہوندے ہیں۔ سنو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ حضرت آدم دا قد 60 فٹ، 60 ہاتھ، 60 ہاتھ آئے ہوندہ ہے، انگلیاں ہتھیلی آ ساری پاں اگو آکو نہیں سبین آ جا آئے ہاتھ ہے، یہ فٹ نالوں زیادہ ہوندہ تو او 60 ہاتھ۔ فرمایا اللہ نے حضرت آدم دا قد بڑھایا، پھر وقت دے نال نال قد گھٹنے شروع ہو گئے۔ ہوں وہ گھٹنے شروع ہو گئے تے گھٹنے شروع ہو گئے جی، وہ گھٹتے رن دے اسی طرح تو کیڑیاں ہو گیا۔ حضور نے فرمایا جس ویلے میرا زمانہ، جس وقت میرا وقت آیا تو میرے قد نو اللہ نے قیامت تک واسطے لیول تے معیار بنا چھڑے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ ہوں سے صرف
سمجھاؤن واسطے کوئی بولنے بولدے اللہ پیدا کر دے تو وہ صرف اس واسطے اللہ یہ دسنا چاہتا کہ میں ہر قسم دی طاقت رکھدا، ورنہ اس نے ایک معیار تے لیول قائم کر دیتا حضور دے قد نو سارے انساناں دے قد دا معیار بنا چھڈیا۔ کوئی بھی حضور دے قد دے بارے بات نہ کرے۔ او ایک مولوی عبدالرحمان صاحب کو ایک ماسٹر صاحب ہوندے ہیں وادت کلونی تو، او بڑے ذوق والے بندے ہیں، او ایک دفعہ او شاعری بھی کر دیا وہ آدھے تیرے قد کی برابری کر کے، حضور دے قد دے بارے کوئی بندہ تبصرہ نہ کرے، تیرے قد کی برابری کر کے سرو دنیا میں بے ثمر رہا۔ سرو دا قد سونا ہوندا نا تے سرو دے قد دی سون نال مثال دتی جاندی، لیکن وہ آتا کہ سرو جیڑا نا اس اپنے طور تے شوخی کیتی کہ میرا قد نبی دے قد جیا، اللہ نے قد تا رکھیا پر اس تے پھل تے پھل ہر حوالے نال مکا چھڑیا۔ میرے قد کی برابری کر کے سرو دنیا میں بے ثمر رہا۔ ماشاءاللہ خیر حضرات عزیز وقار اللہ سے کردہ پیا کہ رب فاطر السماوات والارض، تو آسمانن پیدا کرنے والا، تو زمینن پیدا کرنے والا، جیڑا میرا ساتھ 8-9 فٹ 10 فٹ دا قد دے، اس قد 8-10 فٹ دے قد جے والے بندے نو تو پال نہیں سکدا، اس دیاں مراداں تو پوریاں نہیں کر سکدا۔ دسیا نا کہ تیرے تا شان تے عطا تے کرم دے سامنے آسماناں دی وسعت تے زمیناں دی وسعت بھی کوئی شے نہیں رکھ دی، او دے مقابلے چ میں نے کچھ دینا تیرے واسطے کیڑا اوکھا کام۔ تعریف بھی کر لئی نال اپنی عاجزی بھی ظاہر کر لئی۔ فاطر السماوات والارض، تو تا آسمانن پیدا کرنے والا اور پالن والا، تو زمینن پیدا کرنے والا انہن پالن والا۔ آسمانہ دے اندر فرشتے، کیا رب انہن نہیں پالدا پیا؟ آسمان دے اندر سورج، آسمان دے اندر چاند، آسمان دے اندر اربہا ستارے، آسمان دے اندر کروڑہا کہکشاواں، سب دا پیدا کرنے والا بھی اور سب دا خالق بھی اللہ دی ذات ہے۔ اور زمین ادھے اندر کتنیاں نعمتاں، انسان زمین دا حصہ، جن زمین دا حصہ، چرند زمین دا حصہ، پرند زمین دا حصہ، پانی زمین دا حصہ، اگ زمین دا حصہ، درخت زمین دا حصہ، پہاڑ زمین دا حصہ، کیڑی کیڑی مخلوق دا ذکر کیتا جائے، سب دا پالنے والا بھی تو اور سب دا پیدا کرنے والا بھی تو۔ میری کی حیثیت ہے اس سے واسطے رب کریم نے ایک اور گائی تے میں تے تھوان ایک گل بھی سمجھائیے، اسی نہ سمجھیے تے ساڈی اپنی موج ہے، ورنہ اللہ نے کسر کوئی نہیں چھڈی۔ فرمایا رب المشرق والمغرب لا الہ الا ہو فاتخذہ وکیلا۔ اللہ فرمانا لوگ سورت مزملہ بڑیاں پڑھ دیں، سورت مزملہ دیاں بڑیاں زکاتاں دین دا شوق رکھ دیں، سورت مزمل دی تسخیر واسطے بڑے بڑے لوگ چلے کر دیں، چھڈو انہاں گلن۔ سورت مزمل دا مزاج کیوے اور سورہ مزمل روح کے دیندی پئی حضور دی امت نو۔ فرمایا رب المشرق والمغرب، او جڑا اللہ نا او مشرق نو بھی پالدا پیا ہے تے مغرب نو بھی پالدا پیا ہے۔ سمجھ آ رہی؟ لا الہ الا ہو، جڑا مشرق نو پالدا، جڑا مغرب نو پالدا، اس تو ہٹ کے کسی نو معبود نہ بناویں، عبادت دے لائق نہ بناویں، سجدے دے قابل نہ سمجھی۔ اور فرمایا فاتخذہ وکیلا، جیڑا مشرق نو بھی پالدا پیا مغرب نو بھی پالدا پیا، تیرے اس وجود نو نہیں پال سکدا۔ اس نو اللہ دے حوالے کر دے، سپردم تو بمایائے خیشرا، تو دانی حسابے کموں بھی شرا۔ اپنے معاملات نو اللہ دے حوالے کر دے وے، او جڑا مشرق نو بھی پالدا مغرب نو بھی پالدا، تیرے سارے معاملات دا کفیل تے وکیل وہی بن ویسے۔ خدا نہ خواستہ کوئی رولا پہ جائے، جھگڑا بن جائے، عدالت والے پاسے وینا پوے، بندہ ڈھوٹدا نہیں ودا ہوندا، پوچھدا نہیں ودا ہوندا، مشورے نہیں کردا ودا ہوندا، چوٹی دا وکیل کیڑا؟ کیوں جی چوٹی دے وکیل تا اتھے 70-80 بیٹھے، تو چوٹی دا وکیل کیوں پوچھدا؟ اس تے نخرے بھی زیادہ، اس کو ٹائم بھی اوکھا لبنا، اودیاں فیساں بھی زیادہ، اودی خوشامد بھی زیادہ۔ نہیں جی
کیس اس سے لڑ سکنا چونکہ اس کو تجربہ زیادہ، اس کو نالج زیادہ، اس کو علم زیادہ. جاگدے پے ہو نا؟ فرمایا وَاتَّخِذْهُ وَكِيلًا، مشرق نو بھی پالن والا او، مغرب نو بھی پالن والا او، لہذا باقیاں سب نو چھڑ کے جے وکیل بناونا ہی تے اس نو بنا لے. اے روح ہے سورہ مزمل دی. خیر واپس آ جائیے. فاطر السماوات والارض، آسمانن پیدا کرنے والا تے پالن والا، زمینن پیدا کرنے والا تے پالن ہار اللہ. مالک میری نکی جی عرضی تو کیوں نہیں سننی، تے میری نکی جی عرضی تو کیوں نہیں مننی؟ جس وقت ایڈیاں شانہ والا ہیں. انت ولی فی الدنیا والآخرہ. چوتھا جملہ بولیا انت ولی فی الدنیا والآخرہ. پھر رب دیاں نعمتاں یاد آ گئیاں. جس وقت بندہ ترنگ وچ ہووے، موج وچ ہووے، ذوق وچ ہووے، ایک گل بار بار کرن لگیاں دل کردا. یہ گل ہے یا نہیں؟ تسی نعت شریف سن دے پے ہوو، قرآن پاک سن دے پے ہوو، کوئی خوبصورت قوالی دا کلام سن دے پے ہوو، کسی لفظ تے، کسی مصرے تے، کسی شعر تے ذوق آ جاوے، آ دیو مکرر میں دوبارہ پڑھ انجے نا، تاکہ میرا ذوق ودھے، میرے اندر دی جڑی وہ روح نو ایک سرور ملیا، او دے اندر اور ایک وجدانی کیفیت طاری ہو جائے. تو حضرت یوسف علیہ السلام اللہ دے عاشق، اللہ دے محب نو، اللہ دے دیوانے ہیں. انہاں تو اللہ دا وڈا محب تے عاشق کون ہے؟ او اللہ دے نال راز و نیاز دیاں گلاں کردے پین. شروع اتھوں کیتی رب قد آتیتنی من الملک، تو میں نے ملک عطا کیتا. پھر اگو اللہ دیاں شاناں بیان کردیاں پھر اللہ دیاں نعمتاں تے اللہ دیاں مہربانیاں تے اللہ دیاں رحمتاں دوبارہ یاد آ گئیاں. انت ولی فی الدنیا والآخرہ. مالک میں پکا یقین تے عقیدہ رکھدا دنیا چ بھی میرا ولی مددگار تو ہی ہے تے آخرت وچ بھی میرا مددگار تو ہی ہے. جس وقت تو دنیا چ میرا ہاتھ نہیں چھڑیا، میں نے بھراواں چاہ کے اس انی ڈال وچ سٹیا، اتھوں تو میں نے کڈھایا. مصر دے بازار وچ وکھیا، اتھوں چوا کے عزیز مصر دے محل وچ اپڑایا، اتھوں چاہ کے مصر دا بلا شرکت غیر حکمران تے بادشاہ بنایا. پھر بھراواں نو میرے سامنے گدا تے سوالی بنا کے کھلاریا اور معافی دا اعلان میرے کولو کروایا. جس ویلے پوری زندگی ایک ایک لمحے تیری مہربانی میرے حال دے نال شامل رہی، میں نے ہن اگوں بھی یقین ہے تو میں نے چھڑ سے نہیں. ماشاءاللہ. انت ولی فی الدنیا والآخرہ، تو دنیا چ بھی میرا مددگار ہے تے آخرت وچ بھی میرا مددگار ہے. ہن اگلی نقطے دی گل کرن لگے، او جیڑا منگنا اتھے میں بھی اپنی گل مکاؤں. توفنی مسلمہ، او واسطے دے کے اودیاں طاقتاں بیان کر کے، اودیاں شاناں بیان کر کے، اس دیاں پرانیاں مہربانیاں دے تذکرے کر کے، یعنی یہ دس دے پیر کہ میں آج کوئی نواں سوالی نہ، میں جمدی ہی تیرے بوئے دا سوالی ہاں. یہ لاج ہوندی یا کوئی نہیں ہوندی؟ پیر بھائی ویندن آدن جناب اسی اج تو نہیں، اسی پنجویں نسل تو اتھے آندے پیاں، اسی چھویں نسل تو آندے پیاں. اس گل دی پھر کوئی رو ہوندی یا کوئی نہیں ہوندی؟ پرانا سوالی اپنا ایک مقام تے ویلیو رکھدا. حضرات ذی وقار توفنی مسلمہ، حضرت یوسف آدن میں نواں منگتا تے سوالی نہ، میں صدیاں تو تیری بارگاہ دے وچ چولی پھیلانے والے چوں ہاں. ہن میری آرزو اے وے توفنی مسلمہ. گل چھیڑی آئی کہ انہوں نے اندازہ ہو گیا کہ میں ٹر چلے ہوں. ہن ٹر چلے ہاں، اس ٹر چلن والے وقت نو قیمتی بناؤن واسطے، اس وقت نو ویلیو ایبل قرار دین واسطے، اور اس وقت نو با مقام قرار دین واسطے اللہ دی بارگاہ جھکے کھلوتن. توفنی مسلمہ. جی ہن میرا وقت آخری جیڑا آیا، میری آرزو اے وے کہ جس وقت میری جان جسم چو نکل دی پئی ہوئے، روح جسم دے پنجرے چو برآمد ہو کے آسمان وال جا رہی ہوئے، توفنی مسلمہ. اس وقت میری شان اے ہوئے کہ میرے لباں تے تیرے ذکر دا نغمہ جاری ہوئے. حضرت عبداللہ ابن بصر رضی اللہ عنہ صحابی رسول نو انہاں عرض کیتی یا رسول اللہ سب تو اچا عمل کیڑا؟ ای الاعمال افضل، سب تو اچا عمل کیڑا؟ حضور فرمایا ان
تفارق الدنیا ولسانک رطب من ذکر اللہ. سب تو اچا عمل ہے وے جس وقت تو دنیا چھڑدا پیا ہوے نا تیرے لباں تے رب دے ذکر دی تری موجود ہو. رطب صرف اے نہیں لفظ فرمایا رطب. رطب دا معنی تری. تری او لفظ رکھ دین جڑے روح چوں نکلدے پئے ہون. سمجھ آ رہی؟ سکے لفظاں دی ویلیو کوئی نہیں، روح چوں جڑے لفظ نکلدے پئے ہون او تر ہوندے. تو حضرات ذی وقار جناب یوسف علی نبینا علیہ السلام عرض کر دین توفنی مسلمہ. ہن میں تیری بارگاہ وچ پیش ہون لگا. میری آخری التجا ہے جویں تو پیچھے میں نے نہیں نظر انداز کیتا، پیچھے میں نہیں بھلایا، ہن بھی تو میں نہ بھولیسے. جس وقت میں تیری بارگاہ دے وچ آواں تیرا ہو کے آواں. سن بھی یہ سبق آ گئی کہ اسی جیڑے نیک ہو جائیے، جیڑے عالم فاضل ہو جائیے، جیڑے وڈے پیر ہو جائیے، جیڑے صاحب تقوی تے پرہیزگار ہو جائیے، سن اپنے آخری وقت نو قیمتی بناؤن دی کوشش کردے رہنے چاہیے. کہ حضرت یوسف آپ بھی نبی دا پتر ہے، نبی دا پوترا تے نبی دا پڑ پوترا. حضرت یوسف آپ نبی، والد حضرت یعقوب نبی، دادا حضرت اسحاق نبی، پردادا حضرت ابراہیم خلیل اللہ نبی، اور وہ اجے بھی اپنے آخری ویلے دے بارے سوچتا پیا. اسی تے بڑے فری ہو چکے ہیں، بڑے آزاد ہو چکے ہیں. اسی تا گل گل نال جنت دے ٹکٹ ونڈدے پے ہوندے ہیں. پتہ نہیں ساڈا کی بننا. توفنی مسلمہ. یوسف جیا بندہ آدھا پیا میں دنیا چھڈا تے اس ویلے تیرا ہو کے تیری بارگاہ دے وچ پیش ہو. اور اگلی گل والحقنی بالصالحین. اج دی گفتگو دا آخری جملہ اور ایک تا اے وے کہ کلمہ پڑھ دے ہاں تیری بارگاہ دے وچ پیش ہوواں، اور اگلی گل اے وے الحقنی بالصالحین. جس وقت اے دنیا چھڈا اور تیری بارگاہ دے وچ پیش ہوواں، جنت تے جنت دیاں نعمتاں، جنت تے جنت دیاں بہاراں، جنت تے جنت دے نظارے او الگ موضوع ہے. میری پہلی آرزو اے وے جتھے تیرے عاشقاں دی جماعت ہے مینوں اتھے داخل کر دے. دوجی مقام تے اللہ نے فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. جنت دا ذکر بعد وچ کیتا. اللہ فرماندا کچھ روحاں اتنیاں خوش نصیب ہوندیاں دنیا چھڈن لگدیاں اللہ دی طرفوں استقبال کیتا جاندا، اور استقبالیہ بینراں تے لکھیا ہوندا تو خوش ہو جا، پریشان نہ ہو جا، غم دور کر دے، ٹینشن فری ہو جا. اس شان نال اللہ تے راضی تے تو اللہ تے راضی. فادخلی فی عبادی. جنت وچ بعد وچ جڑے میرے دیوانے ہیں میرے اس دنیا تو پہلے آ چکے ہیں، پہلے انہاں دا جا کے درشن کر، پہلے جا کے انہاں دی زیارت کر. حضرت یوسف رب دے اس مزاج نو جان دین. رب دا مزاج شناس نبی تو زیادہ کوئی نہیں ہو سکتا. وہ جنت دی اجے طلب نہیں کردے پے، وہ آدن الحقنی بالصالحین. اے میرے پروردگار میری آرزو اے وے کہ جنت وچ جڑے تیرے محبوب بندے بیٹھن، تیرے عاشق تے دیوانے بیٹھن، میں اس جماعت وچ شامل کر دے. کیونکہ اس جماعت وچ جس وقت شامل ہو جانا پھر میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب. میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب. یعنی محبوب و محب میں نہیں ہے میرا تیرا. پھر ساریاں جنتا اللہ نے اس بندے دے حوالے کر دیں. اللہ رب العزت سانو اس قسم دی با مقصد زندگی گزارن دی توفیق عطا فرمائے. اور آخری لمحے تے آخری گھڑیاں ہر حوالے نال